الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھئے صلاة والسلام علیکہ یا صبح طیبہ میں ہوئے بٹتا ہے بڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا مست کو ہے بلبلیں پڑھتی ہے کلمہ نور کا اور تو ہے نور تیرا سب ہے گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا معزز اور محترم علماء کرام اللہ تعالیٰ آپ سب دی اور بندہ ناچیز دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول اور منظور فرمائے آپ نے بڑی محبت نال اور بڑی عقیدت نال حضور دے ذکر دی محفل پاک سجائی اور ماشاءاللہ میرے دو بچیاں نے قرآن کریم مکمل حفظ کرن دی سعادت حاصل فرمائی ہے
انہاں دے والدین نو مبارک ہوئے اور انہاں دے اساتذہ نو مبارک ہوئے اور انہاں بندیاں نو مبارک ہوئے جنہاں اے مدرسہ بنایا اور حافظ صاحب نو تعینات کیتا اور اس تو بعد اے رزلٹ اتنا سونا سامنے آیا۔ عزیزان محترم، اللہ تعالی قیامت والے دن حافظ قرآن نو کوٹا دے گا، کوٹا کہ حافظ صاحب تواڈے گھر والے 10 جہنمی جڑے ہو چکے نے انہاں تسی جنت لے جا سکتے ہو جڑے چن لو۔ اے رتبہ ہے حافظ قرآن دا۔ بھائی صاحب ساؤنڈ کھولو، مولوی صاحب تواڈی مہربانی، توجہ ہے بھائی صاحب۔ 10 بندے حافظ قرآن ساتھ لے جائے گا۔ اور ایک جملہ سنیے، جس بندے نے حج کیتی اور صحیح حج کیتی اور حج تے کھلوتا رہا، کیونکہ حج کر کے حج تے کھلونا میں تے شرط نہ بھائی صاحب۔ بندہ حج تے جان لگیا سارے ہتھیار رکھ جائے، ادو آ کے پھڑ لے تے اگے نالوں بھی سپیڈ وچ کر لے تے مڑو حج تے کیتی ہے پر حیض پھد کے روڑ چھڈیا۔ بھائی سمجھ آئی کہ نہیں آئی؟ حافظ بھی حفظ کرے تے مڑ عالم بنے اور حفظ نو سمجھے اور او دیتے عمل کرے۔ تے جے حافظ صاحب اور حفظ کر کے تے بعد حافظ پولٹری سنٹر بنایا ہو، حافظ سی ڈی سنٹر، حافظ پولٹری سنٹر، حافظ ذریعہ اوش، میں کیا واہ حافظ تین پڑھایا کی یعنی تے تو نکلیا کی؟ جلدی سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب؟ بھائی صاحب حافظ دا کام میں یہ حفظ کی تست محراب اور ممبر دا وارث بنے۔ بات نہیں سمجھ آئی کہ نہ آئی؟ وہ حافظ کر کے جاندیں کہ وہ اگاں حدود، بھائی وہ دنیا داران دے کا بنے۔ حافظ دی اصل ذمہ داری ہے کہ ساری زندگی حضور دے دین دا محافظ بنے تے مڑ حافظ۔ رسول اللہ سرکار نے فرمایا جو حج کرے لا رفث ولا فسوق، او دی حج وچ کسے قسم دی کوئی خرابی نہ ہوئے، صحیح حج کرے، اللہ تعالیٰ اس حاجی نو، یہ آسان نہیں، حج ہون آسان ہوئے۔ پہلے دورے علماء فرماندے سن جڑا حج کرن جائے وہ اپنا وصیت نامہ لکھ کے جائے کہ میرا کوئی پتہ نہیں میں واپس آواں، باقاعدہ علماء نے ہدے اتے کتاباں لکھیاں نے کہ پرانے دور دے اندر کتنے علماء اور صوفیاء حج دے راستے تے شہید ہوئے۔ اور آپ اگر سمجھنا چاہو تو بر صغیر پاک و ہند کے اندر مسلمانہ نے صدیاں حکومت کی تھی۔ غوری، سوری، مغل، پٹھان، سادات، خلجی، کتنے ہی خاندان آئے، ایک بادشاہ نے بھی آج نہیں کی تھی مغلیہ پورے بر صغیر دے مسلمان بادشاہ آئے۔ آپ نے سمجھ آئی کہ نا؟ پورے بر صغیر دے مسلمان بادشاہ ماں جو کسے بادشاہ نے بھی حج دی سعادت حاصل نہیں کی تھی تو نہ کوڑ مال تے تھوڑا نہ مال بڑا سی۔ حضرت علامہ مفتی اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ صاحب فتاوی عالمگیری، صاحب فتاوی ہندیہ، ہر سال اپنے خرچ تے 500 بندیاں حج تے گل دے، خود نہیں جا سکتے۔ اور جدو انہوں نے ودا کرتے سن نا حج تے گلن لگیا تو آندے سن جدو سرکار دی بارگاہ جاؤ
تو حضور دی بارگاہ وچ عرض کریا جے کہ سرکار بر صغیر ہندوستان دے قید خانے چوں میری بھی رہائی ہو جائے. وہ ایسے بادشاہ سن کے حضرت اورنگزیب رحمت اللہ تعالی علیہ آپ دی جدو وصال ہویا ہے تو آپ نے وصیت فرمائی کہ میرے گھر وچ میرے اساسہ جات وچ امام حسین دی قبر دا ایک چادر مبارک پئی ہے. میں جدو دفن کرو تو دے چ لپیٹ کے کریا ہے مولا حسین والی چادر پاک دا صدقہ اللہ میری قبر ٹھنڈی فرما دے گا. ایسا لگتا ہے بندیاں نے کہ شاید یہ سنیا ہون ماحول بنایا ہے محبت آڑا تے پیار آڑا. بھائی صاحب یہ پرانا ہے, یہ پرانا ہے جانے من اے نواں نہیں ہے. خدا دا حضرت امیر معاویہ فوت ہون لگے تے انہاں کول رسول اللہ دے ناخن مبارک سے وصیت فرمائی جدو میں قبر جاواں تے حضور دے ناخن میریاں اکھاں تے رکھیا جی. اون جو انہاں دا نام بڑا لیندے ہو عقیدہ انہاں دا لڑدا ہے. گل دی سمجھ آئی کہ نہ عجیب و غریب ماحول ہے بھائی. میں مولویاں تو ایران ہوندا رہا ایک اشارہ کراں جے سمجھ جاؤ تے مولویاں مننا ہوئے تے گرو نانک نو بھی من لیندے. سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ ہاں جی ہون ایک بڑے مشہور جے مولوی صاحب نے گرو نانک دے مزار تے گئے نے اتھو حلوہ شلوہ کھادا نے تے مڑا جس لے سوشل میڈیا تے بندیاں بجایا ہے نا تو مولوی جی تسی تے آندے ہو میلاد دا کھانا نہیں جائز تے ہن گرو نانک دا دبی جاندے ہو. تے مولوی مڑ اور کوئی نہیں آئی گئی او چنگا بنا پبا کے نہ کیمرہ آگے لا کے تو اسا کیا ہے ہی مسلمان. میں کیا تار کیا گوٹ کٹ چھڑیا گلدی سمجھ آئی. اسے کیا مسلمان ہے دلیل اسے کیا 9 سال مکے رہے. میں کیا تے مڑ ابو جال نو سرٹیفکیٹ دیو جڑا جمعی ہی مکے. بھائی صاحب مکے رانا ایمان دی دلیل مکے آلیاں دا نوکر ہونا ایمان دی دلیل ہے. مولوی منن تے آیا ہے تو اس گرو نانک نو مسلمان مان لے تے جے نہ مننے تے حضور دی والدہ محترمہ دے ایمان تے حرف اٹھا لیندا ہے. نہ مننے تے حضور دے والد نو ایمان والا نہ مننے منن تے آوے تے گرو نانک نو مان لے. یہ مرضی ہے نا بھائی صاحب اپنی انہاں دی. لیکن میں عرض کراں گا آپ دی خدمت جڑا بندہ تقریر چنگی کر لے جڑا پاگ چنگی ٹھٹا کے بن لے جڑا رومال بن لے تسی سارے وہ دے کہ جڑا رو پوے تقریر کردیاں رو پوے تے سنی اندر سبحان اللہ کڈا عاشق ہے. میں کہہ روندے تے حضرت یعقوب دے پتر بھی آ کے آئے تے کھوج بھی آپ پہ سٹ کے آئے کھوج بھی آپ پہ سٹ کے آیا ہے تے روندے بھی آ کے آئے. یہ دا مطلب ہے ہر رون والا سچا نہیں ہوندا بھائی صاحب جا گیا کرو. جیڑا روندا ہوئے تسی آندے ہو بھائی عشق بھائی باہر پیا نکل دئی بھائی. بھائی صاحب ہر رونے والا سچا نہیں ہوندا. حضرت یعقوب علیہ السلام دے کول انہاں دے پتر 10 آئے تے رون ہائے ساڈا یوسف برا تے اپنے ہاتھاں نال سٹ کے آیا ہاتھاں نال کھوہ وچ سٹ کے روندے نے. یہ بندیاں دی عادت تے جرم بھی آپ کردے تے روندے بھی بالا نے. شکر ہے سمجھ نہیں آئی. ہاں جی نہیں تے ہنے پرچہ کرا لینا پسانہ لیندے نے. بات ہی سمجھ آ گئی ہے کہ نہیں آ گئی؟ آ گئی ہے تامی سبحان اللہ نہیں آئی تے تامی سبحان اللہ اس وقت چلو. حضرات محترم وگرامی قدر ساتھیو عرض ہے آپ سب احباب دی خدمت کہ حافظ یا حاجی با عمل ہونا چاہیے عالم با عمل ہونا چاہیے نعت خان نقیب خطیب با عمل ہون.
انہاں دی زبان چوں جو نکلے وہ حق تے سچ نکلے، کوئی ایسی بات نہ ہو جائے نقیب صاحب، خطیب صاحب، حافظ صاحب، پیر صاحب، کوئی ایسی بات نہ ہو جائے جدی وجہ تو حضور دے دین دا نقصان ہو جائے۔ اگر کسے سٹیج تے کھلون والے بندے دی وجہ تو حضور دے دین دا تھوڑا جہا نقصان بھی ہو گیا تے بھائی قیامت والے دن رسول اللہ کے کیویں کھڑے ہوں۔ لہذا وارثان منبر و محراب دیاں ذمہ داریاں دوجیاں لوگاں نالوں زیادہ ہوندیاں۔ آپ کو سمجھ آئیے آگے چلیے۔ اگر حج کرے اور حج تے قائم رہے تو حاجی نو اللہ تعالیٰ 40 بندے جنت چلی جان دا آرڈر فرمائے گا۔ حاجی صاحب 40 بندے جنت چلے جاؤ، 10 حافظ صاحب تے حاجی صاحب 40۔ سنیا جی مشکات المصابیح دے اندر حدیث ہے جیڑا بچہ اپنی ماں دے شکم چوں کچا گر گیا، یعنی اجے اودے 9 ماہ پورے نہیں سن ہوئے، 6 ماہ 7 ماہ 8 ماہ دا پیدا ہویا اور فوت ہو گیا، وہ بچہ قیامت والے دن پیش کیتا جائے گا، اور وہ بچہ اللہ دی بارگاہ میں عرض کرے گا میرا مالک میری ماں نے مینوں اٹھایا، مشقت برداشت کی تھی، میں پیدا ہویا، میری ماں نے اپنے حصے دی تکلیف اٹھا لی، ہن میری ڈیوٹی آئی کہ میں بڑا ہو کے اپنی ماں دی خدمت کردا، میں نہیں کر سکی، یا اللہ ہن میں اجازت دے کہ میں اپنی ماں نو جنت وچ لے جاؤں۔ تو مشکات المصابیح حضور فرماندے نے اللہ اس نو حکم فرمائے گا کہ جیڑا تیرا ناڑو ہے نا، ناف جیڑی ماں نال کنیکٹ ہوندی ہے، اون دے نال اپنی ماں دا بازو بن لے تے نال جنت وچ لے کے جا۔ ارے بھائی صاحب آپ کیسا سمجھ دیو کہ جیڑا بچہ دیاں دا پورا بھی نہیں او تے اپنی ماں نو جنت وچ لے جائے گا، تہاڈا رسول اللہ دی ماں دے بارے کی عقیدہ ہے؟ عزیزان محترم، اللہ آپ تے راضی ہو جائے، فقیر آپ نو دعا دیندہ ہے۔ میرے سجنوں، میرے عزیزوں، میرے ساتھیوں، جدوں بھی عقیدہ سمجھو تے پورا سنیا والا سمجھو۔ اہل السنہ والجماعت عقیدہ ہے کہ رسول اللہ نے والدین صاحبان ایمان نے جملہ عرض کر رہا علامہ جلال الدین سیوطی نے دیوتے کتاب لکھی ہے مسالک الحنفاء، اعلیٰ حضرت عظیم البرکت نے دیوتے کتاب لکھی ہے۔ اہل السنت متفق علیہ عقیدہ ہے کہ رسول اللہ دی والد اور والدہ انہاں نو اللہ پاک نے جنت وچ ایڈا ہی رتبہ عطا فرمانا ہے جڈا نبی پاک دی والدہ دا ہونا چاہیے۔ عزیزان محترم، میرے نبی پاک سرکار آپ دے دین دے اندر بات حضور دی حدیث پاک موجود ہے کہ جدو عالم دین حشر دے میدان چاہے گا تو اللہ فرمان کہ عالم دین اپنی پگ کھول، امامہ شریف کھول اور انہوں دوزخ وچ لٹکا، اپنا امامہ کھول کے تے اپنے امامے نو دوزخ وچ لٹکا، جتنے بندے تیرے امامے نال چمٹ جان نال ساریاں نو جنت وچ لے جا۔ بھائی صاحب انی شان تے حضور دے نوکر مولوی صاحب دی، وہ بڑے مقدرہ والے ہوندے جے جنہاں دے پتر مولوی صاحب ہوندے جے، انہاں ابیاں دی بڑی شان ہونی ہے جنہاں دے پتر مولوی صاحب ہونے، جنہاں دے پتر مولوی صاحب ہونے جی انہاں دی یہ شان ہونی ہے تے جنہاں دے پتر محمد مصطفیٰ سرکار ہونا ہے انہاں دی کتنی شان ہوئے گی۔ عزیزان دی وقار حشر دا میدان ہوئے گا، کوئی ماں آکھے گی میں حافظ صاحب دی ماں،
کوئی ماں آکھے گی میں قاری صاحب دی والدہ، کوئی آکھے گی میں واعظ دی والدہ، کوئی آکھے گی میں محدث دی ماں، کوئی آکھے گی میں مفسر دی والدہ، کوئی آکھے گی میں وزیر تے مشیر دی والدہ، کوئی آکھے گی میں پیر دی والدہ، کوئی آکھے گی دنیا والے ہو میں حضرت یوسف دی والدہ، کوئی آکھے گی میری بڑی شان ہے میں حضرت عیسیٰ دی والدہ، کوئی آکھے گی میری بڑی شان ہے میں حضرت شیش دی والدہ، کوئی آکھے گی میں حضرت نوح دی والدہ، کوئی آکھے گی میری بڑی شان ہے میں حضرت یعقوب دی والدہ، کوئی آکھے گی میں حضرت یوسف دی والدہ، کوئی آکھے گی میں حضرت یعقوب دی والدہ، کوئی آکھے گی میں حضرت اسماعیل دی والدہ، کوئی آکھے گی میں حضرت ابراہیم دی والدہ، لیکن ایک او ماں ہوئے گی جڑی آکھے گی دنیا والے ہو میں نبیاں دے سردار محمد عربی دی والدہ، دب کے بھائی صاحب آپ دی توجہ ہے عزیزان علی وقار سنیے سمجھے اور یاد کیجئے اللہ توفیق عمل عطا فرمائے سیدہ آمنہ فرما دیا نے میں کڑیاں دے اندر کھیڑ دی آئی ایک کاہنہ مدینے آئی کاہنہ کہانت کرنے والی عورت مدینے آئی میں نوے کے آندھی ہے یا لڑکی نبی ہے یا نبی دی والدہ ہے تسی تھکے لیکن میں تو انریت دینا بھئی تسی رات دے 12 بجے تائیں تھکے ہو چلو تھکے ہو تو سبحان اللہ تسی بیٹھے ہو تامی میں راضی ہیں میں تو انریت دینا مجھ گال مڑ بھی ہوتے ہیں یہ بجے تسی تھکے ہو نا تو جانے منسی بھی سویر دے اٹھے ہیں جمعے پڑھانے مقتدیاں ملنا اگو جڑے مقتدی آئے انہوں نے سارے منے ملنا انہوں دا حال وال پوچھنا سگی آئے سجن آئے مرید آئے انہوں نے ملنا مڑ سفر کرنا مڑ تو اڈے کوڑ پاجی آنا لیکن مڑ بھی ٹھیک ہے تسی آندے ہو سو مولوی اپنی فیساں مگر ٹرے بندے وچ انج دے ڈیرے مان لیندے جڑے باڑے سیانے بندے ہوندے مولوی فیساں مگر ٹرے اے فضل تو پوچھیا جے میں کنی مکائی آئے پائی جی تو ان کی دس میں تیوان ناؤ مولوی چنگے راندن جڑے مکا لیں دے اسی تیونے تیل اگم مانگا ہوئے 15,000 دا تیل سڑ جاندہ ہے جان لگیاں 5,000 آتے ہی پتے کیا دن جی دعا کرے آئے میں کہا جیتے ساڑھے ان تیرے حل پہ بد دن دعا توں دے موڑ کی آندے ہو ہاں جی پاجی ساڑھے نال سے آئیں جی برد دیں لیکن پھر بھی اسی حضور نال وعدہ کیتا ہے بس ہاں پیسے تو ساں دینے یا رسول اللہ وہ توڑیاں امتیاں تو میں نہیں منگنے تو توڑے تو میں چھڑنے نہیں منگ دیاں رانے جس نے توڑا دل ہوئے دن دے رہا منگ دے ہیں ان جو اتھو منگنے ہیں اتھو منگنے ہیں امتیاں تو کی منگنے سان امتیاں تو منگ دیا مسیطے بیٹھے ہیں شرم ہوں دی مسیطے بیٹھے ہیں تو اڈے کوڑو منگ دیا سان شرم ہوں دی اینی رمض ہے تسی سمجھ دے نو 15ویں صدی دیاں سیدان تو اڈے کوڑو منگ دیا شرم ہوں دی ہے تو انہوں سمجھ نہیں ہوں دی کہ سیدہ زہرہ کی میں جا کے منگ سکتی ہیں کسے کوڑو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت دین ویچنا نہیں ویچنا آئی تھے تو ان نہیں یہ دی قیمت لینی ہے قبر تے اشرے جنہ دا دین ہے انہاں کو انہاں ناکھنا ہے تو اڈی نوکری دیتی ہے ہون کوئی ساڑھے پلے پاش ہے عزیزہ نبی وقار سلطان بہو بولے یا فرمان نے پڑھ پڑھ حافظ کرن تکبرے
مڑ آکڑے ہون اے انہاں دی گل میں کرنا کہ کچھ حافظ بن کے تے انہاں نوں مایا لگ جاندی میں کہا حافظ جی نہ انج کریا جے نرم روی اختیار کریا جے نرمی اختیار کریا جے حضرات دی وقار باو فرمان نے پڑھ حافظ کرن تکبر ملا کرنے وڈیائی ہو ساوڑ ماں دیا بدلاوا گو تے پھرن کتابا چاہی ہو چوکھا اوتھے پڑھن کلام سوائی دوئی جہانی مٹھے میاں حضرت باؤ جنہ کھاتی ویچے کمائی ہو عزیزان محترم ہم پیر ہیں مگر نرم نہیں نرم ہیں مگر اپنوں کے لیے بعد مذہب کے لیے نرمی نہیں ہے جیڑا اما عائشہ صدیقہ دا منکر ہوئے دے نال نرمی کوئی نہیں جیڑا صدیق اکبر دا منکر ہوئے دے نال پیار کوئی نہیں انج ملے تے سبحان اللہ مل لوے سلام لینا اسے لے لے جب بھی پہنی ہو اس سے پال ہے پر جب بھی تو ہوندی ہوئی جڑی اندروں ہوئے کوٹ مومن نے سمجھ آئیے کہ نہیں ہے نو چک آنے آؤ جانے من سمجھ بھی ہوندی ہے کوئی نہیں یہ ذرا ذہن اچھ رکھیا کرو ساڑھے سنگی بڑے تلکنے ہوندے نارپا سے ٹور جاندے یک در گیر تے محکم گیر سنیت ایک در تے کھلو بھائی صاحب آئیے دیدان من سنیے اور یاد رکھیے گل ذہن دے اندر بہا لیجئے سیدہ آمنہ فرما دیا نے بی بی میں نو تکیا کہ دیئے یا نبی آئے یا نبی دیوائے آپ فرما دیا میں سوچی پہ گی بی بی کیاں دیئے لیکن آپ فرما دیا وقت گزر گیا وہ دے حضرت عبداللہ انہوں نے والد حضرت عبدالمطلب فرمان دے پتر میرے کوڑے کسی تے میں زمزم دا خون کھٹیا یہ بڑا پھر پیچھو طویل کیسا ہے فرمان دے میں زمزم دا خون کھود لیا تے سارے بنو ہاشم آکھیا ساڈا بھی یہ دے جیسا ہے تے شریکہ برادری مڑ پتا ہے اسے دار دکھے نال مان کھلو دے ہوندے آپ نے فرمایا بھئی خواب میں نہ یہ کنواں میں کھو دیا تھے حصہ میرا ہے انہاں مزاحمت کی تھی تو آپ نے منت منی اللہ سونے آجے میں دا پتر دے میں تے ایک تیری رات زبا کر سا حضرت عبدالمطلب نے منت من لی کہ اگر 10 پتر بالغ ہو جانتے ایک تیری رات زبا کر سا اللہ نے دا پتر پورے چکیتے تے بالغ ہو گئے تو انہاں سارے ہیں جو سونے حضرت عبداللہ آئے آپ فرمان دیں 10 باغ ہے بھئی میں نو خواب آئیے تو میں ذبح کرنا ہے 10 ہی آکھیا جی تیار ہاں سرکار تیار ہاں تو آپ نے تیران دے اتے نام لے کے نا پرچیاں تو تیران لے ڈبے دے بیچ پائیاں تو فرمایا لو تیر کڑنا ہے جڑے پتر دا نام نکلیا ان ذبح کرنا ہے جدو تیر کڑے تے وچو نام حضرت عبداللہ دا نکلیا جڑے سارے ہاں تو سونے ہیں تے حضور دے والد ہے انہاں دے متھے حضور دا نور آمڑ حسن تے جدو نور ویچو وے تو حسن تے آئی جاندہ ہے تے نور بھی پھر رسول اللہ دا حضرت محترم لے کے جدو آئے نا حضرت عبداللہ نو پھڑیا کعبہ شریف اچ لے کے آئے جدو لٹا کے ذبح کرن لگے نا تو مکے والے دوڑے آئے انہاں کہ عبدالمطلب انج نہ کرے آجے جے تُساں آج پتر ذبح کر دیتا تے رسم پہ جائے کسے مسئلہ پوچھ لو کسے کو تو ایک کہنا عورت سی وہ دے کل گئے کہ ساڑھے
ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਨਿਕਲਿਆ ਤੇ ਇਹ ਮਸਲਾ ਹੋਇਆ। ਉਸ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਇੰਜ ਕਰੋ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਦੀਅਤ ਕਿਤਨੀ ਹੈ? दसिया 10 ऊँट। उस आख्या 10, एक पासे पर्ची पाओ तो एक पासे नाम अब्दुल्ला दा लिखो, चाओ जो चुकया तो नाम मुड़ अब्दुल्ला दा निकलो। उस आख्या उठ 20 करो, मुड़ अब्दुल्ला दा। उस आख्या उठ 3 करो, मुड़ हजरत अब्दुल्ला। उस आख्या उठ 40 करो, मुड़ हजरत अब्दुल्ला। जो 100 उठ ते अब्दुल्ला दी पर्ची पाई ना, फिर उठा दा निकलिया। उस आख्या लो जी 100 उठ ज़बा कर। उस दिन तो बाद अरब विच दीयत 100 उठ बनी। पहले 10 100 उठ ज़बा कर दीते। सरदार सन मक्के दे हजरत अब्दुल मुत्तलिब। पुत्र सोना बचा लिया, 100 कुर्बानी दी। हजूर फरमाते सन आना इब्नु ज़बीहैन। एक बारी मेरे वालिद हजरत इस्माइल ज़बा होने तो बचाए गए सन, एक बारी मेरे वालिद अब्दुल्ला ज़बा होने तो बचाए गए सन। हजरत अब्दुल्ला सोने बड़े है, मत्थे विच नूर आ, जेड़ी गली चुल लगदियां आईयां बीबियां राह मल के खलो जांदियां आईयां, एडा सोहना अब्दुल्ला। मेरे नबी दा नूर मत्थे चोवे ते तुहाडा की ख्याल है, सोना नहीं? हाँ जी हजरत अब्दुल्ला फरमाते ने, भाई साहब जागदे हो? हजरत अब्दुल्ला फरमाते मैं जदों जमीन ते बैठा सा, जमीन विच आवाज आउंदी सी, ऐ कायनात सरदार दे नूर दे आमल तेरे ते सलाम होवे। सरदार दे नूर दे अमल तेरे ते सलाम हो गया। फरमाते ने मैं सोचना मैं एक दिन अपने वालिद अब्दुल मुत्तलिब नाल गल शेयर की थी कि मैनू इंज दी आवाज़ां होंदियां ने, मैं वेना मेरी पुश्ती च नूर निकलिया, मशरक ते मगरब विच फैल गया। तो अब्दुल मुत्तलिब फरमाते ने पुत्र ये असां भी वेंदे रहे, ये निशानियां असीं भी वेंदे रहे, बस वो हुण आ तेरे कोल गया। अजीज़ा नदी बकार हजरत अब्दुल्ला वास्ते लड़की दे इंतखाब दा मरहला आया तो हजरत जनाबे सैयदना अब्दुल मुत्तलिब ने बीबी आमना बिन्त वहाब दा इंतखाब फरमाया। सैयदा आमना फरमादियां ने जदों जुमेरात आई मेरी शादी हुई, हुजूर दा नूर मेरे वजूद विच मुंतकिल होया है। फरमाते हैं जदों रसूलुल्लाह दा नूर मेरे वजूद विच मुंतकिल होया तो मैं सवेरे उठ के पहली बारी बाहर गई, बाहर निकली ते जेड़ा पत्थर मिले वो आखे आमना तेरे ते सलाम हो, दरख्त मिले ते सजदा सलाम करे, सजदा करे। मैं हैरान के मेरे नाल की हो रहा है। आप फरमादियां ने मेरे वजूद विचों खुशबू आउण लग पई है। मक्के गया होवे मदीने या पढ़िया होवे या सुनिया होवे दा सोशल मीडिया ते तकिया होवे, रसूलुल्लाह दी वालिदा दी कबर तो भी अजे खुशबू आउंदी सी। मौलवीन ते बड़ा स्वाद ना आउंदा, जेड़े उत्थों दे शुरते है ना उन्हां पूरा ट्रक डीजल दा भरिया ते जाके रसूलुल्लाह दी वालिदा दी कबर दे 4 चुफेरे सट्टिया ने। क्यों? बा जेड़े इत्थे बंदे आंदे ने वो जाके दसदे ने उत्थों खुशबू बड़ी आउंदी है ते ते मुड़ साडी तो ही नहीं। जेड़ा बंदा मौलवी नी शाबा ना दे वो बंदे हक अदा नहीं किया, शाबा वो मौलवी दे। लेकिन भाई साहब खुशबू मुड़ आउंदी है, खुशबू अजे भी आउंदी है। मैं कि मौलवी जी ये काम तेल नाल भी बनया, वो किसी मसीत ते लिखिया सी ना या रसूल अल्लाह। मौलवी साहब वेख्या ते उन्हां ऐ ते नहीं सही, वो लगे गए थे उन्हें लैके ना छेनी जिथे जिथे वो स्याही नाल लिखिया सी उन्हें वो जगह तू उतना उतना कट दिता ते जिस वेरे आए तो वेख्या तो मुड़ भी लगे इंज बाजे तो उंज ही लिखिया है। वो लगे गए तो उन्हें मुड़ सीमेंट लिया के भरिया जा, अगू सवेरे मुड़ बंदे आए तो उन्हें आखे मौलवी जी इत्थे अजे भी दिसदा है। वो भजे गए तो उन्हें पेंट लिया उत्ते मारिया, जो उत्ते पेंट मारिया तो वो चुके सीमेंट गिला वो बिचू मुड़ ज़ाहिर हो गया। वो कोई मलंग बैठा है, उस आख्या मैं तो आना मौलवी जी तुसीं खलो जाओ, गल नहीं समझ आएगी मौलवी जी ये गल नहीं बनू, मैं तो आना तुसीं खलो जाओ। अजीज़ा नदी वकार मेरे आला हज़रत फरमा दे अक्ल होती तो खुदा से न लड़ाई ले
سے منظور بڑھانا تیرا سیدہ آمنہ فرما دیا نے جدوں میں دوجی رات نو گھر ستی مینوں خواب حضرت آدم کی زیارت ہوئی ہے فرما دے آمنہ مبارک ہوئے تو نبیوں دے سردار دی ماں بننے والی ہے دب کے آنکھوں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عزیزان محترم آئیے سنیے اور یاد فرمائیے فرمانیاں نے 9 مہینے گزرے نے قاضی سلیمان منصور پوری نے واقعہ سیرت رسول وچ لکھیا کہ جدوں حضور سرکار دا بی بی پاک نو خبر ہوگی نا کہ میں حاملہ بیبیاں نوں بھی پتہ لگا تو نہ بی بی پاک دے ہاتھ تے بھی بتاں والا کڑا پایا کی پایا بتاں دے نام وہ یا آنج لیڑے گیا تے ٹوٹ کے جانے من سمجھ آئی کہ نہ آئی وہ ٹوٹ کے تھلے تو بیبیاں دی مڑے عادت ہوندی ہے وہ مڑی ہو جی گل تو اور پریشان ہوندی ہے نا بھئی تے کو گل اور خیر ہوئے اب بلیٹیا کاغذ ہونجی بھی گھروں نکل آوے نا ہونجی کسے بلیٹیا ہوئے تو سانی شک پایا جاندہ با کسے تویز پائے وہ لاٹری لگ جاندی ہے جڑے وہ اس علاقے پیر صاحب ہونوں نا تو پیر صاحب بھی بڑے کرمالے جیڑا بندہ تویز لین جائے وہ نائنج کدی نہیں آکھا با نماز پڑھیا کر یا اللہ فضل کر سی وہ آندے رہے ہوئے اگان لگیاں پہیاں پیرائیں چوریت کاٹ چھڑ دیں بھائی یقین کرو پرانے نے تین بھی قبرستان بھائی جی پٹنے پونے وہ بندہ جیڑا شدہ ہے وہ آندہ ہے تائیں جی میں بھی آنا میرے ہاں موڑیا دوبار کیوں نہیں لاندہ یقین کرو بندہ آگے طرح ٹھکلا ہوتا وہ آندہ ہے تائیں میں بھی آندہ میں بچیا پہ وہ آندہ ہے بھائی بڑا ساتھ ہونے گیا نہیں تو نہیں مر جانا وہ آندہ ہے جی میں رکھو جی میں بھی میرا آندہ ہے وہ آندہ ہے مڑھوں انجے کچھ کرنے پر بکرا کاڑا لگنے وہ آندہ جی جنہیں لگ دے لاؤ میرے سر تو باہر لاؤ بکرا کی شاہ میں آپ بات جاؤں وہ آندہ لے آسان قبرستان رات رانا پونا چھموڑے کو کٹ کٹا لینے انہاں دی لاٹری لگ جائے بھائی صاحب ایک جملہ میں بول کے مڑ دوبارہ تقریر کرانگا انسان دی فطرت ہے وہ ہمیشہ اپنیاں غلطیاں دا الزام دوجیاں تے لاندہ ہے جس بندے کدی نماز نہیں پڑھی کدی باوضو نہیں رہا گھر وچ کدی قرآن نہیں پڑھی تا 24 گھنٹے گھر وچ ٹی وی پہ چلدا ہے اس بندے تے کسے تویز پا کے کی کرنے نو آپ نہیں رہا تویز ہے نو منوس نہیں نماز نہیں قرآن نہیں روزہ نہیں بندے دیا پترانا کو کم کرنا سارا دن گھر وچ گانے چل دیا رہنے رحمت کیڑے ویلے تیرے گھر لوے مینوں ویلا تے 10-22 ویلے سی ستے پہ انہیں اس لے آ جائے ستے بھی پہ ہوتے کیبل چلتی رہندی ہوندے نہیں دا بل تے مڑ بھی نہیں ہونا ہے کہ چلتی رہن دے بھائی صاحب جس قوم دی حالت یہ ہوئے ان تویز پان دی زور کی وہ آپ نہیں رہا تویز ہے رب دا نا ہے جس سکون چاہی دائے تے اپنے گھرائیں قرآن پڑھیا جس سکون چاہی دائے تے نماز دی عادت پاؤ اگر سکون چاندے ہو بھائی صاحب درود شریف دی عادت پاؤ سارے ڈنگے کام کرنے تے مڑ آکھنے پہ تویزہ نال شارٹ کٹ مارو بھائی صاحب شارٹ کٹ غلط اگر چاندے ہو کہ سن سکون میسر آوے وہ دا بھائی صاحب کو طریقہ ہے حضور دے غلام گھر وچ قرآن پڑھو اے منوس ٹی وی بند کرو میرے سجنوں میرے عزیزوں دیاں سارا دن ٹی وی ویندی ہیں ابا کوڑ بے کے فلماں ویندہ ہے جدو پتر تے دھی تے بیوی رڑ کے فلم بیکھ لینی ہے بھائیا پیچھے مڑ شرم تے یا کیڑی گوٹھے چ رہ جانا اے ساڑے مائنڈ سیٹ نے بھائی فلانے پا چھڑیں تو ساڑا روٹی بن چھڑیے تے رزق بنیا پہ عشرق
تو یہ دسو جی اللہ کسے رزق دینا ہوئے تے بندے ڈک لیں دے نہیں جی بندے وہ دا دیتا ڈک لیں دے تے مڑتے بندے اللہ ہو گئے مڑتے خدائی اختیار شریک ہو گئے نا اللہ کسے دینا چاہتا ہے تے یہ گوڑکی کھلوتا اینج نہیں ہوندہ اینج نہیں ہوندہ کوئی دیندہ ہے تے جدو وہ دینا چاہے کوئی مائی دا پتر ایسا جمعی نہیں جڑا ان دی دیتی ہوئی نو روک سکدا ہوئے اس گل تو بے فکر کیوں نہ ہوندے تھبا تھبا تویزان دا بنے آئے تو ساں تے سواد موڑ نہیں پیا تو انہوں ساڑھے آستے بھی دو ساڑھی کماٹن آستے بھی دو ساڑھی بکری آستے بھی ایک تویز تے بھی نہیں نمڑ کھلونوں رہ کریے کی او سجنوں جس بندے نے گھر اٹھ کے سویرے قرآن نہیں پڑھیا کدی نماز نہیں پڑھی کدی باوضو نہیں رہا کدی کپڑے نہیں صاف رکھے اس بندے ہوتے جادو کی اثر کرنا ہے وہ آپ نہیں رہا ٹردہ پھردہ جادو ہے بھائی صاحب اس گل تو باز آ جاؤ بھائی صاحب گھراں وچ قرآن دی عادت پا لو عزیزان محترم سجنوں اور عزیزوں ہر بچے کول موبائل ہے ہر بچے نے فیس بک بنائی ہے سکول دیاں مانگیاں فیساں دینے پر منڈے پردے کوئی نہیں کیونکہ فیس بک دی عادت پئی ہوئی ہے جدو فیل ہو جانا فیل تے ابا پوچھے وہ فیل ہو گئے تو آندہ ہے ابا جی میں ہویا نہیں میں نے کیتا گیا ہے سارے بندے تے عمران خان ہی ہوئے نا مجھے نکالا گیا ہے سمجھ آئی کوئی نہ انہوں نے کہا چھوڑا فیل ہو گیا ہے تو آندہ جی کیتا گیا ہے میں تو نواز شریف آندہ مجھے نکالا گیا کیوں نکالا مجھے عمران خان دا میرے خلاف سازش ہوئی طالب علم بھی نکال جائے عمران بنیا کھلوتا ہوں میں نے فیل کیتا گیا ہے اے کوئی نہیں دستا میں راتی کتاب دے بیچ بھی موبائل دار کے بندہ چوڑیا جڑا پڑھنے دا ٹائم آؤ گندیاں کماں تے لا چھڑی تے انہوں نے میں فیل کیتا گیا ہے کیتا کوئی نہیں گیا استاد کسے طالب علم دا شریک نہیں ہوندہ استاد کسے طالب علم دا دشمن نہیں ہوندہ استاد طالب علم دا باپ ہوندہ ہے او دا دل کردہ ہے میرا شاگرد ترقی کرے مسئلے دی سمجھ آگئی ہے نوچک گڑے ہوں عزیزان محترم سیدہ فرمانیہ نے کڑا ٹوٹ کے گر گیا ہائے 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 فرمانے بیبیاں پریشان ہوئی ہیں یہ کیوں ہے آپ فرمانیہ نے منو آواز آئی آمنہ تیرا پتر تیرے پاک وجود چاہے انہیں ساری کائنات تو شرک دور کرنے تیرے ہاتھ تک میں برداشت کر سکتا ہے تو جانے من عرض یہ ہے کہ بچہ دل دے نیڑے ہوندہ ہے یا ہاتھ دے دل دے نیڑے ہوندہ ہے نا تو جیڑے میرے پاک نبی نے ماں دے ہاتھ تے شرک برداشت نہیں کیتا ہو ماں دے دل لے شرک ران دے جنہوں نے سمجھ آئیے وہ بندے بولن صرف دوجہ نہ بولن میرے سجنہ ذرا گل سے غور کر سبق پڑھتا جائیں توڑ تک یاد رکھی گل نال لے جائیں میرے عزیزہ اگر میرے حضور اپنی ماں دے اندر 9 مہینے رہنے ماں پاک ہوئی ہے سجنہ جس ابو بکر نو مزار سرکار نے 1400 سال دا رکھیا ہے ابو بکر کتنا پاک ہو گیا ہے سمجھ آئی کہ نہ آئی آپ نو سمجھ آئی کہ نہ آئی جناب صدیق اکبر رسول اللہ دی قبر 1400 سال گزار سال دی گل نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت بھائی صاحب لکھیا ہے ڈاکٹر صاحب کہ اگلے سال اس سے دن 14 ربیع الاول نو تسی موڑ 14 اکتوبر نو دوبارہ بیان کرنا تے جے میں موڑ ادو بھی لیٹ ہو گیا تھا نہیں میری لیٹ ہونے دی عادت ہے موڑنا آکھا
میں آن نو آ جا سا ہاں میں آ جاں گا آمن نو آ جاں گا ہاں لیکن ایک میں تو انہوں جو اور بھی دسوں اس آکھیا وہ کچھ ساڑی غلطی تے کچھ سجنہ دے بات دے میں انہوں نے ادو بھی آکھیا سی بٹ ٹائم بندہ نہیں پیا ڈاکٹرہ ساڑا ایتھے بیٹھا ہے مرید ہے پیارا ہے بڑا مینوں میں ٹائم نہیں بندہ تے نہ کریے گا میں پا چھڑو ہن سمجھ آئی اگو کچھ بندے ساڑے ایسے پیار والے ہیں انہاں تو ساڑے کورونا نہ نہیں ہوتی پیار انہاں ہے جدو انہاں کہہ رہے جی آگا مڑ لکھ چھڑو میں کہہ بے دو جگہ تھے کہ لکھیتا پہ ہے لکھنا ہے تو لکھ چھڑو آج کوئی نہیں لکھیا آسان ٹائم انہاں دو آنے پہ آج نہیں لکھیا انہاں لکھے دے اتے لکھے لیکن اے چلو جی ہونے نہ پہنا لکھ لیا تے مڑے نہ کوڑ پہنا آماں دے جائیں مڑ اتے لکھیا ہو دے کوڑ مڑ جاؤں ہاں جی نہ پہنا لکھیا تو اے میری عادت ہے جڑا پہنا لکھے پھر آن دے کوڑ پہنا جائیں اتے لکھنا ہے دے کوڑ مڑ بعد چی ہونا ہے نہ چاہنے من اجنا نہ کرو بس تسی آؤ پیچھے تے آکھو بس ان لین دے اگلے پاسے کرو نہ لینے چرو عزیزان مناؤ سنو گل مکائیے محترم سامعین میرے پاک حضور دے یار قبر حضور دے نال نے سنی نبی دے بارے عقیدہ رکھ دائے میرے حضور نے دھرتی تے ایک پیر رکھیا ساری دھرتی پاک کیتی ہے انہوں 1400 سال دا سینے نہ لایا ہے وہ صدیق اتنا پاک ہویا ہوئے بھائی سننی تیری کیا بات تقریر سننی تے تو آنا ہوں دی چلو کہ نہیں بیڑے نال بھی پیڑ پہ جاس آؤ میرے عزیزو سیدہ آمنہ فرما دیا نے 9 مہینے گزرے میں 9 نبیان دی زیارت ہوئی ہے حتیٰ کہ 12 ربیع الاول شریف دی رات آئی میں گھر چلی آئی میرے دل چخیال آیا میرے گردائی کوئی نہیں میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 عورتیں اندر آئیاں کوئی نبی دی ماں کوئی نبی دی بیوی میں پوچھیا سیدہ حاجرہ اما حوا اے بی بی مریم حاجرہ میرے کمرے وچ کیویں آئیاں ہو فرمایا آمنہ شان ساڑیاں بھی بڑیاں نے پر آج تیرے لال دیاں دائیاں بڑھ کے آئیاں عدیدہ ندی وغیرہ فرمانی نے عورتہ کرو 4 چوہرے بے گئیاں نے اللہ فرمایا اے جنتی پریدیو آج جنت چھوڑ دیو جا کے یار دے آن دے کون آکھو دب کے آکھو سبحان اللہ جبریل نے جھنڈے لائے نے جنتی پریندیاں نے گون آکھے سرکار دے آن دی گھڑی آئی ہوئی ہے کہندے نے چرن چڑھے آیا مینا دیلا کیا بات ذرا پیار ہو جائے چرن چڑھے آیا مینا دیلا گئیاں دنیا تراتا آؤ فرمانیاں نے فجر دا ویڑا ہویا میرے پتر دے ظہور دی گھڑی آئی دنیا تو انہیرے دور ہوئے روشنی ود گئی فرمایا نوری مکھانا زلفا قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا چل چڑھ آیا بنا دیلا مک گئیاں دنیا تورا سونے سب سنگیاں دی حاضری قبول فرما